اور اے جی اصل عرس جنہوں عرس سدیا جاندہ ہے نا وہ عرس ہے وے جنہوں بندے عرس بڑائی بندے ہوندے نے عرس نہیں ہوندے میلے ہوندے میلے تے عرس دا فرق سمجھنا ہوئے تے سمجھ لو اے عرس اینو عرس سدیا جاندہ ہے جڑا آل سنت دا عرس ہوندہ ہے مشائخ نال سجیا ہویا آل رسول دے خوبصورت چہرے نال سجیا ہویا خوبصورت ماحول اور اگے پاکیزہ اور مقدس ماحول مرید بیٹھے اے جناب تے جے تسی آکھو جی تے کتیاں دی ریس ہوندی پئی ہے عرس تے بھائی اون عرس تے نہ آکھو جے کتیاں دی ریس ہوندی پئی ہے عرس نہیں او کو ہور شے اونوں کہہ لو عرس دا رنگ ہے ہی ہوتا ہے جڑا ایتھے رنگ نظر آیا ہے اور جنہاں نے رنگ بنایا ہے میں انہاں دعا دینا کہ سیدو اللہ تانوں برکتاں دے وے اپنے پیو دادے نانے دادے والی گل پوری دکھائی جے اللہ تانوں راضی ہوے اور توانے دے اوتے استقامت نصیب فرمائے کیونکہ کوئی مرید ہوندے نو آندے جی ایویں جی آکھو تے ایویں تھوڑی جی رونق نہ بنا لیں تسی تے حکم جی کرنا ہے تے ایویں رونقاں لگ جانیاں تے ایسی شیطانی رونق نالوں روحانی رونق چاہیے ہے سانو رونق نہیں چاہیے جڑی شیطانی رونق چھوڑو ایسی رونق نو بھائی او کام کرو جڑا کوئی سانو مینو فخر عباس نو کسے جگہ تے کوئی سٹیج تے بیٹھے آکے یا کام کیتا جے کتھے لکھیا جے تے اساں کو دے کے لکھیا ہویا کر سکے وہاں جی لکھیا ہویا تو ہم دس سکنے ہیں کتھے لکھیا ہویا تو بھائی صاحب ایسے کام کرو گے تو جو لوگ ساڑھے گڑھون گے عرس تے انشاءاللہ انہاں روحانی فیض ملے گا